السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترم دوستو، سارا پیارا جگنو اج بیمار تھیا کڑے تقریباً 8 ڈاڑی تھی گن۔ سارے حضرات نال گزارش یہ ہے کہ دعا فرمیسو اللہ تبارک و تعالی سارے جگنو کو صحت کاملہ عطا فرماوے تے دنیا دے اندر پاکستان دے اندر جتنے بھی جانور بے زبان شدے بیمار ہیں، اللہ تعالیٰ سارے کو صحت کاملہ عاجلہ نصیب فرماوے، کیونکہ دوستو غریب لوگاں دا ایہو ہی سرمایہ ہے۔ محنت مزدوری کردے شدے اپنے بالاں دی روزی دے وچوں ایڈو 4 جانور پلینن تاکہ کہیں دکھے ٹائم انہاں دے ایک کم آ سکن۔ تا دوستو دعا فرماؤ اللہ تبارک و تعالی سارے مسلمانوں دے انہاں جانوراں کو صحت عطا فرمائے تے اس تو بعد خود انساناں کو بھی اللہ تبارک و تعالی صحت کاملہ عاجلہ نصیب فرماوے۔ سب تو مین گل یہ ہے بھائی جان کہ یہ سارے گناہ دے شامت ہیں، اللہ تبارک و تعالی سا کو گناہ کو بچنے توفیق عطا فرمائے، نیک عمل کرنے توفیق